ایک مولوی صاحب گئے میں پڑھا رہے سے وہ کہنے لگا تو سونے دا کچھ تا کھانا اتنے بندے نو پڑھانا تو بندہ پاگل ہو جاندہ جتنے تو پڑھا رہا میں کہا میں روٹی گھروں کھا کے آنا مڑ کے گھر کھانا سونے نہ کچھ تو بڑی دور والی بات ہے میں آج تک ایک گولی نہیں کھاتی ہون بھی میرا بلڈ پریشر بالکل ٹھیک ٹھاک ہے ڈاکٹر کوئی ہوئے بے شک میرا بلڈ پریشر چیک کرے جی میں 16 سال بچے دا بلڈ پریشر ہے میرا ایویں چلدا اسی کوئی رسول اللہ دے غدار تے نہیں نا ہاں اے بلڈ پریشر ہوندے نا غداراں نو ہاں جی اے ویل چیئر تے بیٹھنا تے ایک راز ہے ہاں بادشاہ اجے تے نواز شریف ایک سب ویکھیا اجے قبر دے سب وکھرے اے تے دنیا دے سب پن ممتاز قادری تے ایک باری بھی سب نہیں ویکھیا کمال والی گل نہیں ممتاز قادری تے پھندے ہوتے بھی انج ویکھ کے تے ہسیا جلاد نو کہن لگا جلاد نو کیا میرا پھٹا نہ چھکی انج کر کے ہسیا کینو ویکھ کے ہسیا اونوں ویکھ کے ہسیا جنہوں نے علم الدین ویکھ کے ہسیا ہاں جی ممتاز قادری دا منکا نہیں ٹوٹیا پھر کنے ہاتھ رکھیا ممتاز قادری دا منکا نہیں ٹوٹیا آنکھاں باہر نہیں آئیاں زبان باہر نہیں آئی اتنی گل سی رسول اللہ نے وعدہ کیتا سی ممتاز قادری نہ پھندے تک آنا تیرا کام میں اگو سنبھالنا ساڈا کام نواز شریف نو سب تو زیادہ نقصان تے لبیک نال ہویا تے لبیک دی بی ٹیم کیڑے پاسوں بن گئی کی کہنے لبیک بھائی نواز لیگ دی بی ٹیم ہے نواز پی ٹی آئی والے نے پوچھو بھائی کسی نون لیگ دے سامنے میرا نام لیا جائے نا تو انہاں دا بلڈ پریشر ہائی ہو جاندا کہندے او مولوی توبہ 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 اسی دے نہ تے جوڑا وچ بہ گئے اے پکی گل ہے اے تے قیامت تک یاد رکھن گے نون لیگ نہ ہویا کہ وہ ساڈی وجہ تو ہویا اسی یہ وجہ نہیں بھائی نون لیگ کول بندہ کھا کے راج وجہ تو پھر پی ٹی آئی وال نس پوے اتھوں راج وجہ تو پھر کدھر ادھر اسلام نظر آوے اساں نا جنہاں دا کلمہ سی پڑھیا مر ہی جاؤں جس در سے جاؤں 2 قدم کیا بچے بیمار غم غرب مسیحا چھوڑ کر جنت بھی لینے آئے تو چھوڑے نہ یہ گلی منہ پھیر بیٹھیں گے ہم تیری دیوار کی طرف بس نہ اسی کسی دی بی ٹیمہ محمد عربی دے غلام ضرور آ اور غلام اے تو حضور فر قیامت نو پتہ لگے گا نا غلام کنو کہندے غدار نو کہندے یا وفادار نو غلام کہندے اساں دنیا تے مسئلہ ختم نبوت دودھ پیندے بچے بھی کیوں جی دودھ پیندا بچہ بولدا کوئی نہیں او دے سامنے میری تقریر لا دیو تے او بھی انج شروع ہو جاتا انج شروع ہو جاتا ہاں جی